الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. وقال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی کی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے نیچوں جن دو مقامات کو میں اس وقت تلاوت کی ہے کہ تحت چند گزارشات تواڈے سامنے عرض کرن کی کوشش کراں گا. اللہ میری حاضری تواڈی تشریف آوری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. تقریباً 5 مہینے کے بعد اب کرونا کا جڑا رولا پیا وہ بعد ساری پہلی ملاقات ہے. دعا یہ کرو کہ جتنی دیر سانو رب کے گھر سے بیٹھنا نصیب ہوئے اللہ ایک منٹ سارے واسطے نجات کا سبب بنا دے. باروں بھائیوں کی آواز آتی پی خبر کرو میں نہیں چل سکا. حضرات، نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ نے دنیا کائنات کی رشد و ہدایت واسطے مبعوث فرمایا اور آپ نو اللہ نے ساتھی عطا کیتے، یار بیٹی عطا کیتے. ہر نبی نو
اللہ نے کچھ یار کچھ ساتھی عطا فرمائے. ساتھی میرے تواڈے بھی نے، بیلی دوست میرے تواڈے بھی نے. انہاں دے وچوں کئی چنگے نے تے کئی مندے نے، لیکن نبی کا فرق یہ ہے کہ جڑے اللہ نے اپنے انبیاء کو ساتھی عطا فرمائے، اور خصوصاً آمینہ کے لال پیکر حسن و جمال ساری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے جڑے یار ساتھی عطا کیتے، انہاں وچ چنگے تے ہو سکتے نے، مندے ہو سکتے نہیں ہو سکتے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جنہاں نے اپنا تن من دن آمینہ دے لال کو قربان کر دیتا، دین اسلام کو نچھاور کر دیتا. یہ پھول ہم نے خیرات میں نہیں پائے، خون جگر دیا ہے تو بہار آئی ہے. اسلام ساڈے تک پہنچیا جڑا اے ایویں نہیں پہنچیا، اے صدقات خیرات زکات نال ساڈے کو نہیں پہنچیا، بلکہ اے دے پیچھے کئی قربانیاں دیا داستاناں نے، نبی دیا یاراں نے، آقا دیا جان نثاراں نے قربانیاں دے دے کے اس شجر اسلام دی آپ یاری کی تھی، اور اس پودے نو اینو پڑھان چڑھان دی کوشش کی تھی. میں چاہاں گا اج دے اس مختصر وقت دے اندر درس قرآن و حدیث دے اندر انہاں نبی دیا یاراں دا تذکرہ کیتا جائے کہ جنہاں نے آمینہ دے لال صلاۃ و سلام دے نال جدوں لائیے تے پھر توڑ نہ پائیے. اے نہیں لا کے یاری محبت دے دعوے کر کے تے پیچھے ٹر جائے، نہیں، انہاں لائیے تے توڑ نبھائیے اور نبھا کے دسیا لوکاں کو کہ جے لانی جے تے پھر اس طرح کر کے توڑ نبھانی جے. انہاں نبی دیا یاراں کا میں تذکرہ کرنا چاہتا ہوں. کون نے نبی کے یار؟ میں چاہاں گا کہ ذرا ترتیب کے نال ایک بات بیان ہوئے تاکہ سمجھن اندر اور کچھ حاصل کرنے اندر آسانی ہو جائے. آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات کے سردار میرے اور تمہارے دلاں دی رونق اور بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آمینہ دے لال علیہ السلام آئے دنیا تے، آقا نو اللہ نے 40 سال کی عمر کے اندر آقا دے سربات کے نبوت کا تاج رکھ دیتا، نبوت عطا کر دیتی، نبی بنا دیتا، اور نالینا اللہ نے ایک اعلان بھی کر دیتا، ایک اپنے نبی کو حکم بھی کر دیتا. سپارہ 6واں کہ سورت کا نام سورہ مائدہ. اللہ نے اپنے نبی میں کو حکم کیتا، قرآن دے الفاظ تے توجہ کرنے جایا تھے، احادیث تے توجہ کرنے جایا تھے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کی زندگی تو اسا سبق حاصل کرنا ہے کہ انہوں نے کیویں اللہ نے کو اعزاز پائے نے تے تمغے حاصل کیتے ہوئے. آمینہ دے نام نو اللہ نے انہیں کو حکم دے دیتا. اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد، درود پاک کی آواز آئے گی چلاں گا، جناب محمد صلی اللہ علیہ وسلم. اے میرے محبوبہ ان اعلان کر دے. اللہ فرماتے ہیں یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من اللہ. اللہ فرما دے میرے محبوب
جڑا اللہ نے تانوں نبوت عطا کر دیتی ہے، جڑا علم نے تانوں عطا کر دیتا ہے اپنی کبریائی دا، اپنی وحدانیت دا، جڑا میں تانوں پیغام دے دیتا ہے وہ لوگاں تک پہنچا دیو، لوگاں تک اینو پہنچان دا فریضہ ادا کر دیو۔ تے آمینہ دے لال علیہ السلام اس وقت دے دستور تے رواج کے مطابق انہاں دا ایک رواج سی کہ جدوں بھی کوئی بندہ اہم گل کرنی چاہتا نا تے بلند و بالا جگہ تے چڑھ جاتا، سارے لوگ سامنے ہوندے تے اپنا معافی زمین بیان کرتا، اپنی گل بیان کرتا۔ آمینہ دے لال علیہ السلام اس وقت دے رواج دے دستور دے مطابق کوہ صفا تے چڑھ جاتے نے تے سامنے مکے والے نے کہ میرے آقا علیہ السلام انہاں دے کول گل پوچھدے نے، او مینوں دسو ایک گل پہلے دسو، ہل وجدتمونی ساعتی کل او کاذبا، او مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا طویل عرصہ گزاریا تے مینوں دسو میری زبان تو کبھی جھوٹ بھی سنیا جے؟ بولو آقا نے جھوٹ سنیا جے؟ تے سارے ہی بول کے آتے ہیں ما جربنا کا الا صدقا اے محمد صلی اللہ علیہ وسلم اساں تیری زبان تو جدوں بھی سنیا سچ سنیا حق سنیا تے میرے آقا علیہ السلام ہونا کہ گل کرتے نے آقا فرماتے نے یا ایھا الناس قولوا لا الہ لا الہ مدینہ ڈر کوئی لکھا لا الہ الا اللہ، او مکے والے او کہتے ہو اللہ دے علاوہ الہ کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، رب دی توحید دا اقرار کر لو کہ ہن سارے بول کے آندے نے، سارے مخاطبت واسطے کھڑے ہو جاتے نے، لو جی اے تے ساڈے معبوداں دی توحید بھی کردا ہے، نفی بھی کردا ہے، اپنے ایک رب دی یکتائی دا اعلان کر رہا ہے اور سارے انہوں گلا گوار گزرنی ہے۔ نبی دا سکا چاچا عبداللہ اٹھدا ہے تے نبی دی توہین کردا ہے تے نامے پتھر ماردا ہے، سارے چٹلا رہے تے بابا جی ترجمانی کر گئے فرماتے ہوئے میں صدقے نبوت کا اعلان کر کے اور میں صدقے نبوت کا اعلان کر کے محمد نے پھولا کی کھکر ہلائی، یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی، اپنے سارے دشمن لہو دے پیاسے پڑھو مارو مارو دہائی دہائی، ایک قصور کیے ایک جرم کیے ایک خطا کیے سارے معاشرے کی مخالفت کر دیا گیا، اے ساڈے نبوتا دا بے ادب جمیا لئی پھردا اکو خدا دی خدائی، سارے مخالفت میں کرتے ہیں کہ ہن ایک نبی دا پروازہ اٹھیا، ایک نبی دا یار اٹھیا، ایک نام عبداللہ کنیت ابو بکر تے لقب صدیق رضی اللہ تعالی عنہ، اٹھدے نے تے آندے نے سونیا صدقتا یا رسول اللہ، آقا کوئی مننے تے پاوے نہ مننے میں صدیق گواہی دینا تساں جو بھی کہہ دیتا ہے سچ کہہ دیتا ہے،
اور صحابیت کا آغاز ہو گیا ہے۔ ایک پہلا صحابی ہے جنہیں بارے ساڈے ملک پاکستان کے اندر تبرہ کیتا جا رہا ہے، نعوذ باللہ اودے ایمان تے شک کیتا جا رہا ہے۔ پاکستان کے دارالحکومت اسلام آباد کے اندر بیٹھ کے ایک بدبخت نے صدیق کے نعوذ باللہ کفر کا فتویٰ لایا ہے، اور یارو پہلا صحابی ہے جڑا مسلمان ہویا ہے کہ ایدا ایمان بھی کوئی نہیں، کہ دنیا کے اندر ایماندار ہے ہی کوئی نہیں، کہ ایدی مسلمان کوئی نہیں، کہ دنیا کے تو مسلمان ہے ہی کوئی نہیں، آپ پہلا صحابی مسلمان ہویا ہے۔ آپ نے سونیا میں صدیق گواہی دینا تسا جو کیا دیتا ہے سچ کیا دیتا ہے، اور صحابیت کا آغاز ہو جاتا ہے۔ نبی دے نال یار پروانے ملنا شروع ہو جاتے ہیں، نبی کا ساتھ بننا شروع ہو جاتا ہے۔ ایک قوم نے نبی دے یار تھوڑا جائے تعارف بھی حاصل کر لیے نا، اللہ نبی دے یار قوم نے فرمایا اینا وچوں کوئی شام وچوں آیا، کوئی حبشے چوں آیا، کوئی کتوں آیا، کوئی کتوں آیا، کوئی بیوی چھڑ کے، کوئی بچے چھڑ کے، کوئی ماپے چھڑ کے، کوئی رشتے دار چھڑ کے، کوئی مال دولت مربے زمینہ چھڑ کے نبی دے کول آ گئے تے آئے کادے واسطے نے لے جنت کوثر نہرا یہ دورو آنے حکم نبی دا موڑن وانے رب نے دور نکال لے عرب و عجم و شام علاقوں یہ چانن کے آگے بے نصیب نبی دے چاچے جڑے رہ گئے بچ ہمیرے نبی دے کول آئے نے آقا کا ساتھ اختیار کیتا اللہ ایک دنیا تے اور نبی دی شاگردی اندر آ گئے نے اے لوگ صحابہ نبی دے شاگرد بن گئے نے او اصحاب صفہ نامی چبوترا اوتھے نبی دے کولوں علم حاصل کرتے نے اوتھے نبی دی شاگردی اختیار کرتے نے اللہ ایک دنیا تے پاکستان دی اندر بھی ایتھے بھی بچے تعلیم حاصل کرتے ہیں پڑھتے ہیں اللہ پوچھنا اے کہ تیرے نبی دیا یارہ نے کتے پڑھیا کیڑی جگہ تے پڑھیا ایتھے کوئی پرائمری سکول میں پڑھتا ہے کوئی مڈل سے پڑھتا ہے کوئی ہائی سکول میں پڑھتا ہے کوئی کالج تے یونیورسٹی میں پڑھتا ہے اللہ اے تیرے نبی دے یارہ نے علم حاصل کیتھوں کیتا ہے پڑھیا کیتھوں ہے اللہ فرماتے ہیں انہاں دی یونیورسٹی پہنچدے ہو انہاں دا سکول کالج پہنچدے ہو انہاں دا مدرسہ پہنچدے ہو تے قرآن پڑھ لو تے میں دساں گا کہ انہاں دا مدرسہ کیڑا ہے اللہ فرماتے ہیں ان اول بیت آج وہ جگہ جتھے نبی نے یار پڑھتے رہے ان اول بیت وسع للناس الذی بکہ مبارک وہدی للعالمین پہلی درسگاہ کعبہ اللہ مسجد حرام جتھے نبی دے یار پڑھتے رہے اللہ اور کتے پڑھتے رہے فرمایا دوسری درسگاہ مسجد نبوی ہے یہ نبی دے کولوں پڑھتے رہے اللہ پھر طالب علم پڑھتے نے کہ سال بعد امتحان ہوتا ہے پیپر ہوتے نے ایتھے کوئی پرائمری سکول دے طلباء نے انہاں دا جدوں امتحان ہوتا ہے تے مڈل سکول دا ہیڈ ماسٹر آ کے پیپر پا کے امتحان لیندا ہے تے مڈل دا امتحان ہوتا ہے ہائی سکول دے ماسٹر آ کے پیپر بنا کے امتحان لیندے نے ایتھے ہائی سکول دا امتحان ہوتا ہے طلباء دا تے کالج دے پروفیسر آ کے پیپر بنا کے امتحان لیندے نے کالج دے طلباء دا جو امتحان ہوتا ہے یونیورسٹی دے چانسلر تے وائس چانسلر آ کے
امتحان لیندے ہوئے اللہ اے تیرے نبی نے یار پڑھتے رہے انہاں دا پھر امتحان کنے لیا اللہ فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى اللہ فرماتے ہیں انہاں دا امتحان میں لیا اللہ امتحان تسی لیا ایتھے کوئی پاس ہوندا تے کوئی بولو فیل ہوندا ہے تے جڑے نبی دے یاراں دا اللہ جی تساں امتحان لیا اب پنجک والے پوچھتے نے اے پاس ہوئے کہ فیل ہوئے فرمایا اوے فیل پاس دیاں گلاں کر دیو میں تے نبی دے یاراں نوں تمغے عطا کر رہا اور امام نے مینوں دسیا جے بول کے دسیا جے رب دی قسم ہے تانوں بول کے دسیا جے اے جنہاں نوں تمغے ملتے نے جنہاں نوں ایوارڈ ملتے نے اوے دیو کوئی فوج وچ چلا جاندا ہے پاک آرمی وچ چلا جاندا ہے اسے نوں تمغہ بصارت نشان حیدر طرح طرح دے ایوارڈ ملتے نے اے فیڈا نوں ملتے نے کہ پاساں نوں بولو پاس نوں اے پاس نوں ملتے نے کہ نعوذ باللہ نبی دیاں یاراں فیڈا نوں ملے نے کہن والے آندے نے نا جی تین نہیں پاس ہوئے باقی فیل ہو گیا نعوذ باللہ اچھا ایتھے تو سکول ہوئے تے سکول تے 100 بچہ پڑھدا ہوئے سال بعد امتحان ہوئے تے 3 پاس ہون 97 فیل ہون تے بےزتی کیتی ہے استاد دی بےزتی استاد دی تے اوتھے اے جانتے نہیں ہو گل کتنا تک پہنچ رہی ہے انہاں نوں پڑھان والا آمینہ دا نام ہے اے تے نبی دے شاگرد نے اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی اور نبی دیا پھوڑا چتاران دے ساتھی اور نیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضرت او غاران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی اے تے نبی دے کول پڑھتے رہ اللہ دی امتحان تساں لیا انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا اللہ پھر رزلٹ کی دیتا اللہ فرماتے نے رزلٹ پوچھ دیو انہاں دا رزلٹ پوچھ دیو کہ میں انہاں نوں تمغے عطا کر رہا اللہ جی کہڑے اللہ فرماتے نے رب تمغے دے رہے ہیں نبی دیاں یاراں نوں دے رہے ہیں الطائبون العابدون الحامدون الصالحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين اللہ فرماتے ہیں میں انہیں تمغے عطا کر رہا ایوارڈ عطا کر رہا اے نبی دے کول آئے اے نبی دی شاگردی تیار کیتی تے رنگ کی چڑھیا ابو بکر آیا تے صدیق بن گیا عمر آیا تے فاروق بن گیا عثمان آیا تے ذوالنورین بن گیا علی آیا تے شیر خدا بن گیا امیر معاویہ آیا تے کاتب وحی بن گیا حسن و حسین آئے نے تے جنتی شہزادے بن گئے اسی صحابہ رسول دی بھی عظمت بیان کرنے ہیں اور اہل بیت دی عظمت بھی بیان کرنے ہیں حسن و حسین کا نام لے کے ابو بکر صدیق
کرتے، حسن و حسین کا نام لے کے عمر عثمان کے تبرہ نہیں کرتے، جویں انہاں دی شان نو مننے آ انہاں دا مقام بھی مننے آ۔ آنا میں تینوں دساں کہ میں حضرت ابو بکر نو اپنی سچی اکھ مننا، تے حضرت علی نو اپنی کھبی اکھ مننا، تے حضرت عمر میرے سر دا تاج ہے، جناب حسن بھی میرے سر دا تاج ہے، عثمان میرے سر دا تاج ہے، جناب حسین بھی میرے سر دا تاج ہے۔ او جے نبی دے ازواج تے نبی دیاں بیویاں او جنتی نے، او مومناں دیاں ماواں نے، تے اہل بیت دے گھر والیاں بی بی فاطمہ دی بھی عظمت بیان کرنے آ، انہاں دا بھی شان بیان کرنے آ۔ اب کون ہے نبی دا یار؟ ایک نبی دا یار آیا نبی دے کول، جدے تو آغاز ہویا نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، نبی دا ساتھ دیتا ہے، پھر نبی دے نال مل گیا، اور صحابہ دے اہل بیت نو آپس میں جڑا جوڑیا جے انہاں دی شان بیان کی جائے، اہل بیت کا بھی مقام بیان کیتا جائے۔ ابو بکر صدیق آیا کہ مقام کی ملے، قرآن نے کیا دیتا ہے؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ فرماتے ہیں پہلے نبی ہے بعد میں صدیق ہے۔ ایک سمجھنا ذرا، نبی علیہ الصلوۃ والسلام دے نال تے نبی بازار وچ نے صدیق نال ہے، نبی گھر وچ نے صدیق نال ہے، نبی مسجد وچ نے تے صدیق نال ہے۔ ایک سمجھ قرآن دی اندر پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، اسلام اندر پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، ایمان اندر پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، سفر چ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، حضر وچ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، نبی دے گھر وچ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، مسجد چ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، بدر وچ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، احد وچ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا، خندق تے خیبر وچ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ اور آقا دی زندگی اندر نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ آقا دی وفات دے بعد نبی دے منبر تے پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ قبر وچ پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ آقا فرماتے نے قیامت کا دن ہوئے گا، لوگ اٹھائے جائیں گے، ادھر بھی پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ حوض کوثر تے پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ جنت وچ بھی پہلا نمبر نبی دا تے دوجا صدیق دا۔ ابو بکر صدیق کو رب نے نبوت نال جوڑ دیتا اور صحابہ دے وچوں سائے دی طرح، جویں بندہ دا سایہ نہیں نال چلدا، سائے دی طرح نبی دا کسی نے ساتھ دیتا ہے، ابو بکر صدیق نے دیتا ہے۔ ابو بکر صدیق نے ساتھ دیتا ہے۔ اب دیکھو نا کنے ساتھ دیتا ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا کو اللہ نے حکم دے دیتا محبوبہ مکہ چھاڑتے ہو مدینے چلے جاؤ، ہجرت کر لو۔ آقا علیہ السلام دوپہر کا ٹائم ہے تے میرے آقا صدیق دے گھر وچ ہوندے نے، فرمایا صدیق میں کو خاص کر کرنی چاہنا۔ حضرت ابو بکر نے سنیا، حضرت آقا فرماتے نے گھر والے نو ذرا فرام کر دے، میں خاص کر کرنی ہے۔ تے ویکھیا جے صدیق دی عظمت بھی ویکھیا جے، تے صدیق دے گھرانے دی عظمت بھی ویکھیا جے۔ صدیق میرے سونیا جڑی بھی گل کرنا چاہندے ہو میرے بچیاں جی بیٹھ کے کر لو، آقا من دے مر جان گے پر تہاڈا راز افشان نہیں کرن گے،
تہاڈا راز آؤٹ نہیں کریں گے۔ آقا فرماتے نے صدیق اللہ نے ہجرت کا حکم دے دیتا، حضرت صدیق عرض کرتے نے سونیا تسی تے چلے جاؤ گے تے میرا کی بنے گا، میں تے ہر وقت تہاڈا ساتھ جانا وا۔ آقا فرماتے نے ابو بکر اللہ نے حکم دیتا کہ نال صدیق نو میں لے جاؤ تے اما جی عائشہ فرماتی نے اے کائنات دے لوگوں مینوں اودوں پتہ لگا کہ خوشی دے آنسو بھی کوئی ہوندے نے۔ میرے باپ نے جدو نبی کے کولو اپنا ساتھ ملن دی خوشخبری سنی ہے، ابو بکر صدیق خوشی نال رو پیندے نے، خوشی نال آنسو بہان لگ پیندے نے۔ رات دا ٹائم ہے، آقا باہر نکلدے نے، کعبۃ اللہ تے نظر پہ جاندی ہے تے میرے نبی علیہ السلام کو او پرانیاں ساریاں یاداں تازہ ہو جاندیاں نے۔ او کعبۃ اللہ جتھے نبی نے نمازاں پڑھدیا تو کھوے کے، او کعبۃ اللہ جتھے نمازاں پڑھدیا نبی تے کدیاں اوجریاں سٹیاں گئیاں، او کعبۃ اللہ جتھے نبی دیاں یاراں نوں ماریا گیا، نبی دیاں یاراں نوں زخمی کیتا گیا۔ آقا اس کعبۃ اللہ نو اج چھڈن دا حکم مل گیا، مجبوری بن گئی ہے۔ میرے آقا نکلدے نے کعبۃ اللہ تے نظر پہ جاندی ہے کہ میرے آقا دی سلام دیاں اکھاں وچوں آنسو دیاں قطاراں لگ جاندیاں نے۔ آقا رو پیندے نے کہ نالے میرے آقا رو دے نے کہ نالے چاہتے جا رہے ہیں کہ بابا جی سمسام تک جمالی کر جائے فرماتے نے موڑ موڑ پہ دیکھن والے انجو نے کہریا اللہ نے چک لیا ہے تو رزق دیا کہریا کرسان کرسا پھر زیارتاں تیریا اللہ نو معلوم ہے بات تقدیر دی جو کم سے دیر کی جتان دے پیر دی۔ آقا کیا دے رکھا پا چاندہ سی دل ایتے پردہ نمازہ میں لوگاں دے کنی پردہ نیک آوازہ میں پاک خدا دے اگے کردہ نیک نیازہ میں پر تیری اولاد نائی نیک خمیر دی۔ میرے آقا نکلتے نے یا صدیق نولا دے او خارے سور 3 میل اونچی پہاڑی بڑا مشکل راستہ نبی چڑھتے جا رہے تھے، چاہتے نا آقا دے پیر پھٹ جاندے نے، پیراں وچوں خون جاری ہو جاتا ہے۔ صدیق عرض کردے نے سونیا میرے ماپے تواڈے تے قربان، آقا میرے کندیاں تے تشریف لے آؤ، میں تانوں اٹھا کے پہاڑی دے اوتے چڑھ جاواں گا۔ صدیق نے نبی نو اپنے کندیاں تے چکیا تے پہاڑی تے چڑھتا جا رہا، پہاڑی تے چڑھتا جا رہا۔ کار آ جاندی ہے، عرض کردے نے محبوب جی تسی ایتھے آرام کرو ٹھہر جاؤ، میں حالات دا جائزہ لے کے آواں۔ صدیق اندر گئے، رات نو صاف کیتا، اپنی چادر لائی، رات نو صاف کیتا، او دے وچ سوراخ جڑے نے اپنی چادر پاڑ کے سوراخ بند کر دیتے نے، 2 سوراخ باقی بچ جاتے نے، انہاں وچ اپنی ہڈیاں رکھدے نے، عرض کردے نے سونیا اندر تشریف لے آؤ۔ تے صدیق نے اج پیچھے ٹیک لائی ہے، اپنی 2 ہڈیاں انہاں سوراخاں تے رکھیاں نے تے میرے آقا اندر آ جاندے نے۔ آقا آئے تے صدیق دی گود وچ نبی نے سر رکھیا تے آقا سو جاندے نے۔ ایمان نال دسیا جے دشمن دی گود وچ نیند آندی ہے، اے جے نبی دا دشمن ہے نعوذ باللہ تے نبی کیوں ستا ہے؟ صدیق دی گود وچ سر رکھ کے آقا سو گیا تے حافظ ابن حجر نے بڑی پیاری گل لکھی ہے، فرماتے نے یفتح القرآن انج لگدا سی
کہ جویں صدیق دی گود جویں بندہ چوکڑی مار کے بوے نا تے ریل دی صورت بنتی ہے، صدیق دی گود ریل بن گئی تے وچ رب دا قرآن کھلیا ہے، صدیق دی گود ریل بن گئی وچ رب دا قرآن کھلیا، آقا سو جاتے نے ایک کالا ناگ نکلیا، او میرے صدیق دی اٹی تے ڈگ ماریا درد ہوتی ہے، صدیق جو درد ہوتی ہے، اور تیرے دماغ آپس میں گلا کرتے ہیں، دل آندا دماغ آندا ابو بکر اٹی ہلا دے اپنے جان جگا لے تے جان بچا لے، تے دل آندا صدیق اٹی نہ ہلائی یار نہ جگائی تے ایمان بچائی، اٹی نہ ہلائی یار نہ جگائی تے ایمان بچائی، پر اکھاں نو کون روکدا آنسواں نو کون روکدا، آنسو گرتے گرتے نبی کے پاک چہرے تے گرتے ہیں، اور یارو نبی دا چہرہ پاک ہے، بولو نبی دا چہرہ پاکے کہ منو ایمان نہ دسیا چھے رب نبی دے پاک چہرے تے ناپاک چیز برداشت کرتا، پتہ لگا نبی دا چہرہ بھی پاک ہے تے میرے صدیق دے آنسو بھی پاک نے، آنسو ڈگ دے نے عرض کی آقا میرے کالے ناک نے ڈگ مار لیا، آقا اسلام نے جگہ مٹی میں اپنا لب مبارک کڈیا، حضرت ابو بکر دی اٹی تے لایا، ابو بکر نے اللہ ذوالجلال کی قسم ہے جدوں نبی نے اپنا لب لایا درد ختم ہو گئی، زہر ختم ہو گیا، درد بھی مک جاندی ہے، زہر بھی مک جاندا ہے، کار اندر سن بہت سلاخا تے جو نظری آیا، چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرائیا، سب نے ٹھن کیتا ابو بکر نو ہو گیا ہنجو جاری، قطر گرے مکھ نبی دے چاک اٹھے اکباری، حکم کیتا ہے یار پیارے کی دم آیا تیرو، پیر اٹھا کر سب بتایا اس ڈگیا جے تینو، نہ ابو بکر نو درد مکاوے لب حضرت نے لائی، درد دور ہویا اس ویلے پیڑ نہ رہ گئی کائی، اے جی ابو بکر صدیق نبی دا ساتھ دیتا ہے، نبی کے نال مل گیا ہے، اے جی اصحاب رسول نے اودا گل کرا نبی کے اہل بیت دی، اہل بیت دا تذکرہ کرا، قرآن کیا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اہل بیت نو اللہ نے پلیدگی تو پاک کر دیتا ہے، نجاست تو پاک کر دیتا ہے، انہاں نو پاکیزہ بنا دیتا ہے، اہل بیت دی اندر نبی دیاں بیویاں بھی شامل نے، نبی دیاں بیٹیاں بھی شامل نے، نبی دے داماد بھی شامل نے، نبی دے نواسے بھی شامل نے، اور ابو بکر و عمر نبی دے اصحاب نے، حسن و حسین نبی دے اہل بیت نے، حسن و حسین نبی دے شہزادے کون آندا اسی انہاں دی شان بیان نہیں کرتے، آؤ سنو حسن و حسین کون
دے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت یالا بے مرہ بیان کرتے ہیں کہ آقا علیہ السلام ایک دن بازار سے جا رہے ہیں، کسی بندے نے دعوت کی تھی آقا دے نال صحابہ بھی نے کہ آقا جا رہے ہیں جاتے آ کی ویکھیا پیارا حسین بچیاں دے اندر کھیلدا پیا تے جگہ تے پیر اسلام نے ادو اپنے نواسے کو ویکھیا تے نبی دی محبت جوش وچ آ جاتی ہے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القوم وبسط یدیہ وجعل الغلام یفرها هنا وهاهنا ويصائبه النبي صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر نے اپنے بازو پھیلا دیتے ہیں حضرت حسین دوڑے آئے نبی کے علم نشر والے سینے نہ لگ جاتے ہیں کہ میرے آقا نے اپنا ایک ہاتھ حضرت حسین کی ٹھوٹی تے رکھیا کہ دوسرا ہاتھ سر کے درمیان چ رکھیا تے نارے آقا ٹھوٹی ہلاتے ہیں تے حسین نو ہساتے ہیں حسین نال پیار کر رہے ہیں تے نالے میرے آقا فرماتے ہیں حسین منی وانا من الحسین اے حسین میرے وچوں اے میں حسین دے وچوں آ حسین میرا ہے میں حسین دا آقا فرماتے تھے احب اللہ من احب حسین آقا فرماتے تھے اللہ میں حسین نال پیار کرنا تے جڑا حسین نال پیار کردا ہے تو او دے نال بھی پیار کردا ہے جڑا دنیا دے اوے پنج چکر وچ رہ کے حضرت حسین نال پیار کردا ہے اللہ او دے نال عرش تے پیار کردا ہے اللہ او دے نال عرش تے محبت کردا ہے ایک ہور روایت سن لو حضرت اسامہ بیان کرتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ ایک دن رات کا ٹائم ہے میں اپنی حاجت واسطے نبی علیہ السلام دے کول آیا تے سردیاں دا موسم ہے آقا نے اپنے اوتے چادر لئی ہے اپنے تے چادر کیتی ہے تے آقا دیاں چوڑیاں چوڑیاں لگدیاں نے اے جے لگدا ہے جویں نبی نے اپنے بازواں دے تھلے کوئی چیز چھپائی ہے حضرت اسامہ کردے نے سونیا تواڈے بازواں دے وچ کی ہے کہ میرے آقا زبانوں نہیں بولے آقا نے اپنی چادر کو پیچھے کر دیتا ہے آقا شفا ہو نبی نے اپنی کملی کو پیچھے کر دیتا ہے حضرت اسامہ فرماتے ہیں میں کی دیکھتا وا نبی نے سچے اصل میں تے کھبے حسین نے رضی اللہ عنہما آقا نے انہوں چکیا کہ نالے میرے آقا فرماتے ہیں اے اسامہ اور میری ایک حدیث بھی سن لے آج میرے کول آسمان تو او فرشتہ آیا جڑا اس تو پہلے کبھی بھی نہیں سی آیا پہلی باری آیا وہ نے مینوں آ کے سلام کیتا تے نالے مینوں نے خوشخبری دیتی ہے سونیا ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ میں خوش ہو جاؤ اللہ نے تمہاری بیٹی فاطمہ کو جنتی عورتاں کی سردار بنا دیتا ہے تمہاری بیٹی فاطمہ کو جنتی عورتاں کی سردار بنا دیتا ہے تے نال فرشتہ آندا ہے وا ان الحسن والحسین سیدہ شبابی اہل الجنہ میں بہت خوش ہو جاؤ اللہ نے تواڈے حسن و حسین کو جنتی شہزادیاں کا سردار بنا دیتا ہے جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے نبی دے یار بھی عظمت والے اصحاب رسول بھی عظمت والے اہل بیت بھی عظمت والے ایک کون ہے نبی دے یار آخری گل کرتے گل مکاوا جگہ دے پیر اپنے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے نا حضرت علی رضی اللہ تعالی عنہ بھیجیا حضرت علی نے فرمایا جاؤ بالا پکا ایک بوتے شام دے علاقے
انہوں گرا کے آؤ. حضرت علی ٹر پہ نے اپنے نال سپاہی رہتے اپنے نال ساتھی رہتے اتوں کا عدی بن حاتم تائی کا بیٹا عدی اس جگہ پہ رہتا ہے. یہ پتا لگتا ہے کہ فوج آ رہی ہے. یہ کسی نے دسیا کہ تیرے چڑھائی ہونے والی ہے. یہ اپنی جگہ چھڑ کے دن نس جاتا ہے جلدی میں نکلتا ہے کہ ماں جمی بہنوں نال لے جانا یاد نہیں رہتا. آپ چلا گیا. صحابہ آئے انہوں نے بت نو گرایا. ایک بی بی ملتی ہے انہوں گرفتار کر لیا تے بٹھایا اپنی سواری تے بٹھایا. آقا دے کول مدینے لے ہوندے نے. اللہ سینو تہانوں بھی مدینے لے جائے. اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے. مدینے لے آئے. آقا فرماتے نے انہوں ٹھہراؤ یہ رہن سہن کا انتظام کرو. کچھ دن ایتھے رہندی ہے تے عرض کرتی ہے سونیا میں واپس جانا چاہتی ہاں. آقا فرماتے نے ایک قافلہ آئے گا وہ دے نال تینوں بھیج دیا گے. اے آتی ہے نہیں آقا جڑے لے کے آئے نے انہاں نوں تو آپ ہی چھڑ دیو. نبی نے صحابہ نے اینو جدوں سواری تے بٹھایا نبی دی اس بی بی نے سر تو چادر رکھی سی کپڑا ہٹیا سی تے نبی دی یاراں نے اکھ چک کے ویکھیا ہی نہیں. آج پاکیزہ لوگ اکھ چک کے ویکھیا ہی نہیں. نبی نے کول آئی تے میرے آقا نے سب تو پہلے اپنی چادر دے سر تے کروا دیتی. آتی ہے سونیا جڑے لے کے آئے سن وہی مینوں چھڑ گیا. صحابہ لے کے ٹر پئے نے اینوں سواری تے بٹھایا. صحابہ پیدل چلتے جاتے نے شام دیاں چندراں تے پہنچتے نے. ابھی نوں پتہ لگدا کہ کچھ فوج لگی ہوگی ہے. آتا اپنے ساتھیاں نو آتا اپنے فوجیاں نو آتا الرٹ ہو جاؤ تیار ہو جاؤ کوئی فوج آ رہی ہے. جدوں اے ساتھی قریب ہوتے نے ایک بہن کے صحابہ قریب ہوتے نے آتا خبردار کوئی تیر نہ چلایا جے کوئی تلوار نہ چلایا جے. ایک لگتا ہے جویں میری ماں جمی بہن آ گئی ہے. اے بہن قریب ہوتی ہے ابھی اگے بڑھتا ہے بہن نو سواری کو اتارتا ہے. سواری کو اتار کے تے پوچھدا آندا نہیں بہنے کھاواں گے بعد وچ پیواں گے بعد وچ دکھ سکھ دیاں گلاں بعد وچ اے دن دیاں راتاں انہاں 11 وچ رہ کے آئی ہے. مینوں اے تے دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں. تیری عزت دی حفاظت بھی ہوئی ہے کہ نہیں ہوئی. کہ بہنا دی ہے ابھی وہ تے دس گیا کہ ماں جمی نوں نال لے جانا یاد نہ رہیا. اج پوچھدا ہے کہ تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی. آتی ہے میری اللہ ذل جلال دی قسم ہے او شرما او حیا کہ میں تیریاں اکھاں چوں بھی کدی نہیں ویکھیا جڑا نبی دے یاراں دیاں جُتیاں چوں ویکھیا ہے. او حیا تے تیرے کو بھائی ہو کے نہیں مل سکی جڑی حیا میری نبی دیاں یاراں نے کیتی جڑی عزت انہاں نے کیتی ہے. آندی ہے بیرا سننا چاہنا ہے انہاں دے بارے تے سن لے. بہن کی آندی ہے کہ بے عتی او شرما دے حیاوا مینوں تیرے گھر وچ نہیں ملیا جڑیاں انہاں دے کولوں ملیا نے. تے عتی نو آندی ہے بہن آندی ہے سن وے بیرا جڑے وانگ فقیرا تے نال میرے نے آئے. نبی دی یاراں دا انداز ویکھیا جے سادگی ویکھیا جے. بہن تعارف کروا رہی ہے نبی دی یاراں دا. آدھی کیے سن وے بیرا جڑے وانگ فقیرا تے نال میرے نے آئے. پیاری جُتی کھچیاں والی گل ٹاٹ جنہاں نے پائے. پیاری جُتی کھچیاں والی گل ٹاٹ جنہاں نے پائے.
پیڑیا دیکھا کنڈے ٹوکے تیری دل دے آسے پاسے مدھیاں وچ میرا بدشانی تے داڑیاں سینے کجل وہ ذکر خدا دا بولن نہ عقل نہ رجل وے پیرا تو کیے نہ دیا صفتا سندا ابے پیلا دا اللہ لکھن والا نکو پیر انادا جدا نام محمد آدھی جب دیکھنا چاہنا اینا کا بھی اینا کا سردار بیٹھنا آدھی آیا نبی کے کھول آیا پہن دینا جڑا نبی دیا یارہ میں سلوک کی دا وہ جے تو اتنا متاثر ہوتا ہے نبی کا کلمہ پڑھ گیا تے نبی دیا یارہ کی فرشت میں آ جاتا ہے انہوں نے آ جاتا ہے انہوں نے بارے قرآن کہہ رہا اولئک حزب اللہ اے میری جماعت ہے میرا گھرو ہے میرا لشکر ہے الا ان حزب اللہ هم المفلحون اللہ نبی دے یاروں کا سانو سچا یاد بنائے کتاب و سنت عمل توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین